رب سچے لوگوں جدیاں قسماں چاہیاں نے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام پہ کیسے پیارے پیارے ارشادات اور فرمودات میرے دوستوں غور کرنا ذرا پاک پیغمبر علیہ السلام امت دا کتنا خیال کر دے سن امت دا کتنا خیال ایک رات ساری رات روندیاں اللہ گیا سو بہاندیاں گزار دی تھی نبی علیہ السلام نے اس آیت رو پڑھا ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم ایت پڑھی یا اللہ اگر تو انہوں عذاب کرے تیرے ہی بندے نے اگر تو معاف کر دے تینوں پوچھن والا کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام ساری رات آنسو بہاندے رہے ساری رات مالک کائنات اگے عرضاں کر دے رہے ساری رات اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر اپیلا کر دے رہے کہ کہیں دیکھی رہے یا اللہ میری امت اللہ میری امت اللہم امتی یا اللہ میری امت اللہم امتی یا اللہ میری امت میرے دوستو جو نبی اسلام امت کا اتنا خیال کر دے کہ امت نو چاہیے ہے نبی علیہ السلام دی سنت دا خیال کرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا خیال کرے نبی علیہ السلام تیرا جرائج کے درود پاک پڑھے نبی علیہ السلام دی اطاعت اور فرما برداری کرے تو ایک جھٹکی دی